ماں دی قدر تے باپ دی پوچھنی کس اس کو لو پوچھو جدے ٹور گئے اور رات نو سرانے چا سر دے کے روندنے کوئی میں نو اونج بلاوے جی میں میری امی بلان دی سی کوئی اونج پیار کرے جی میں میرے ابو پیار کر دے سا پر اینا ورگا کوئی ہوئے تے بلاوے اینا ورگا کوئی ہوئے تے پیار کرے نا میرے کو چند دن پہلے میں دس رہا ہوں اکثر کہ میرے کو لکھ بڑے رہے جو بابا جی کر سب بیٹھے سدھو برادران میں اس بابے نو پوچھا میں کہ بابا جی تواڈی زندگی کیویں دی گزری کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے نے تو شکر ہے کوئی امریکہ ٹوڑ گیا کوئی یورپ چلا گیا یوکے چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں رب دے بڑے ہی فضل ہو گئے نے پوچھا بابا جی کو تواڈے دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رہی پتر نے رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں کوئی غربت دا خوف نہیں کوئی غم نہیں غربت بھول گئی تھک بھول گئے سارے رب دے بڑے فضل میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی دکھ نہیں پر کدے کدے دل کردا کدے ماں ہوئے نا کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے کوٹھی چ جانا سارے نظری آندے نے ایک ماں نظری نہیں ہوندی دل کردا کدے ماں ہوئے اے ٹر جاوانا تے دل کردا کدے ہوئے اپنی ماں تے اپنے باپ نو اپنے گھر چی مل لے نہیں تے کئیاں نو ماپیاں نو ملن قبرستان جانا پیندا اس تو پہلے کہ تینو اپنی ماں یا اپنے باپ نو قبرستان جا کے ملنا پوے نہ اپنے ویڑے چ مل لیا کرو شام نے نہ کلو گھڑی دو گھڑیاں بیٹھیا کرو انہاں دے دکھڑے سن لیا کرو میری ملت دے نوجوانوں انہاں دے سامنے اچھا نہ بولیا جے تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کنیاں راتاں جاگیاں تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے واسطے اپنی جوانی برباد کر چھوڑی وہ جڑا بابا ساری جوانی سعودی عرب گزار کے آندا او 15ویں منزل تے جا کے گرمی چ دہاڑی لاندا اس واسطے بابا دہاڑی لاندا کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا نا وہ میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے تینوں گرمی تو بچانے واسطے تیرے باپ نے اپنی جوانی پردیساں چ گزار دیتی میرے پتر نو کدھر گرمی نہ لگے وہ پتر جوان ہو کے جدو باپ نو اکھیاں کڑ کے ویکھے نا اس باپ نو ہارٹ اٹیک ہو جاتا دا دل پھٹ جاتا ہے وہ تو برداشت نہیں ہوتا کہ اے دے واسطے میں جوانی قربان کی تھی وہ پتر وڈا کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کی وہ چلے آج نے تیرے واسطے جوانی قربان کر چھڑی تو تے باپ دے پسینے دا قطرے دا بدلہ ادا نہیں کر سکتا حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے حضرت انس بن مالک حضور دے صحابی نے انہاں دے شاگرد نے حضرت ثابت بنانی بہت بڑے تابعین چو گزرے نے آپ فرماتے ہیں میں کدن بازار چو گزریا تے میں چوک چ ویکھیا کہ نوجوان ایک بابے نو پہ مارے تے لوگ کٹھے ہو کے چھڑا رہے نے بابے نو اور نوجوان مار دے آپ فرماتے ہیں میں قریب گیا تے بابا لوکاں نو آکھیا لوکو میرے پتر نو کچھ نہ آکھیا جی آپ فرماتے ہیں میں قریب گیا تے میں پوچھا باپ او نوجوان نو میں کہو تینوں حیا نہیں ہوندا اپنے بڈھے باپ نو چوک وچ پہ مارنے ظالما تے بابا بول کے کہنے لگا ثابت بنانی میرے پتر دا تے قصور کوئی نہیں نا اس چوک چ میں بھی کدے اپنے باپ نو ماردا ہوندا سی اج میرا پتر مینوں اوتھے لیا کے پہ مار دے ہر گناہ دا بدلہ رب قیامت کو لوے گا مگر ماں تے باپ دی بے ادبی تے گستاخی دا بدلہ رب قیامت نو بھی لوے گا دنیا تے بھی لوے گا نہیں تے کسے مرتبے والے کو بیٹھ کے دیکھ لو وہ کہندا ماں دی دعا ہے ابو دی دعا ہے کیوں انہاں دعاواں لئیاں نے تے جنوں زندگی چ ویکھو کہ برباد ہو گیا سمجھ آئے جے پیچھے ماں باپ دی کو بد دعا لگ گئی سویرے اٹھ کے ماں دے قدم چومتے ابو دے ہاتھ چومتے جا اس دن زمانے تو تیری کانڈ کوئی نہ لا سکے سویرے اٹھ کے نہ دے قدمہ دے بوسے لائے نہ دے ہتھاں دے بوسے لائے کدے باپ دے ہتھاں دی چڑیاں تے ویر کدے اپنے باپ دی محنت تے ویکھ جڑے تیرے واسطے تیرے باپ نے کی تھی گرامی قدر حضرات باپ کائنات دی کہ ایسی عظیم ہستی ہے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اتنے تسی نوجوان بیٹھے ہو کسے ایک نوجوان دی جیب وچ کوئی پرچی کوئی سرٹیفکیٹ کوئی سند کوئی گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے کسے کو کوئی گارنٹی کوئی پیمانہ نہیں کیونکہ پتہ نہیں کہ رب راضی ہے کہ ناراض ہے
پر سید عالم نے فرمایا تو چیک کرنا ہوگا کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے. میرے نبی نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھے خدا راضی ہے. امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھیا میں انہاں دا مفہوم سنا رہا. میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد. حضور نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے. ابو راضی تے سمجھ خدا راضی, ابو ناراض تے سمجھ خدا ناراض. جب تو چاہنا تیرا رب رسول تیرے تے راضی رہے اپنی امی تے ابو راضی رکھیا کر. اے جویں راضی ہون اونج کر لیا کر, گھاٹا نہیں رب پاوے گا. جویں راضی ہون اونج کر لیا کرو. اکثر میں حدیث پاک سنانا نوجوانہ نے آکھا جو حدیث پاک ضرور سنایو اس حدیث پاک واسطے میں تھناواں لی میں تو سارا موضوع سنایا. کون ہے والی صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرماتے کہ نوجوان آیا تے عرض کردہ یا رسول اللہ میں تو ہاڑے عدل تے انصاف والی عدالت ایک مقدمہ پیش کرنا آیا. نبی کریم نے فرمایا بیٹا مقدمہ سناؤ کدی شکایت کرنی. اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں اپنے باپ دی شکایت کرنا آیا. کپور پور والے میرے آقا نے اس طرح اس نوجوان والے وکھیا کہ میں تے ماپیاں دی شان سناواں آیا, اے میری عدالت وچ باپ دی شکایت, اے کون ہے جڑا باپ دی شکایت کرن آ گیا. پر حضور چونکہ عدل تے انصاف والے نبی نا ان اللہ یأمر بالعدل والاحسان. کون ہے والی نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو. اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا تے ہن میری بیوی بچے نے تے میرا کاروبار بھی گئے تے یا رسول اللہ میں جڑی کمائی کرنا میرے ابو جی میری کمائی جو تھوڑے پیسے میرے کو مانگ دینے تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے. میں اپنی اولاد پالا کہ اپنے باپ نو پالا. حضور میں اپنے باپ نو کچھ نہیں دے سکتا تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے. میں نہیں کمائی دے سکتا. ان مقدمہ تے پیش ہو گیا, مدعی تے آ گیا. سید عالم نے فرمایا صحابہ کون اس نوجوان دے باپ نو جاندا ہے. ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا باپ او فلاں مدینہ تو دور پنڈ چ رہندے نے. نبی کریم نے فرمایا جا تے اس بابے نو بلا کے لیا. او نوجوان صحابی کے دروازہ کھڑکایا کہ بابا وڈیرا جڑا لاٹھی ٹیکدا ہے جدی کمر جھک گئی ہے, او دے ہاتھ پہ کمبدے نے لک پہ کمبے پسینہ آیا. بابا ڈول دا دروازے تک آیا تے آکے پوچھدا جی تسی کون ہوتے کدھر آئے ہو. جان والے آکھیا بابا جی تو انو مدینہ کملی والے پہ بلا. او میری ملت دے نوجوانوں جدہ عمرے دا ٹکٹ نکلے کدے اس بندے دے جذبات ویکھے جے, او جدی حج دی درخواست نکلے کدے دے جذبات ویکھے جے. او روندہ تے لوگاں سینے لالا کے کہندا میں نو کملی والے بلایا, او میں نو کملی والے بلایا. میں نے سچی 10-1500 سال بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے جدہ دروازہ کوئی کھڑکا کے آکے چل تینوں حضور کملی والے پہ بلا دے. اس بابے تے کی جذبات ہو گئے. کری صاحب بابا لاٹھی ٹیک دا روندہ ٹر پیا تے بابا رو رو کے آکے انہا راما تو صدقے جاواں جنہ تو کملی والے دا پیغام آئے. نالے گلیاں چاہوے تے نالے آکھے لوکو او جڑے نبی نو رب عرشاں تے بلا کے ملدا جو اس نبی میں نو بلایا جے, او سونے میں نو بلایا جے. قافلے ہون حاجیاں دے جان والے نے نا ویکھو حاجیاں دے جذبے جڑا مدینہ جاندے او مٹی چومدے دیواراں چومدے لو انہاں راما تے پتھراں نو ویکھن جاندے. انہاں پتھراں حضور نو ویکھے ہو سکدا کسے پتھر نو حضور نے بھی ویکھیا ہوئے. ساڑی نگاہ اس پتھر تے پہ جدے تے حضور دی نگاہ پہ آجی جاندے نالے چم چم آخدے نے تینو چم چم اکھان نال لاواں مٹیے مدینے دیے تینو چم چم اکھان نال لاواں السلام علیکہ یا رسول اللہ. کملی والے بابے لوں قریب بلایا. بابا کہنے لگا سنیا اونا راما دوباری جاواں جنہ راما
کہنے لگا سنیا اے نوجوان میری جان ہے، سنیا اے میرا پتر ہے، میری جان ہے، میری آنکھاں دی ٹھنڈک ہے۔ میرے آقا نے فرمایا بابا پھر آج جڑی تیری جان ہے انہیں آج تیری شکایت محمدی عدالت لگاؤ دیتی ہے۔ ادھر میرے آقا صحابے دے نال مکالمہ کر رہے، ادھر جبریل امین آ گئے، عرض کی تھی کملی والے اللہ فرماندا بابے دے مقدمے دا فیصلہ بعد چکرے آج، عرض کی تھی کملی والے اس بابے نو جدو تہاڈا پیغام گیا یہ ٹردا ٹردا مدینے تک آیا، رستے دے اندر انہیں اپنے پتر دے دکھڑے دے اندر کوئی شعر بھی بیان کیتے ہیں، اس بابے نو آکھو ذرا شعر تے سناؤ۔ میرے آقا نے فرمایا بابا میں سنیا اپنے پتر دے دکھا میں جدو کوئی مرثیہ لکھے آئے، بابا ذرا مینوں شعر سناؤ۔ بابا تڑپ کے کہنے لگا کملی والا تو سچائی نبی ہے، کیونکہ وہ شعر دے اجے میرے کنا نے نہیں سنے، اوتے میں اپنے دل جو دکھڑے رکھے نے، کملی والا کے نے انہاں دی بھی خبریں ہو گئی۔ میرے آقا نے فرمایا بابا نبی ہوندا ہی ہووے جیڑا بیٹھا فرشتے ہووے گل عرشاں تو ہی پار دی سنا دے وے۔ نوجوانوں کریم آقا نے فرمایا بابا شعر سناؤ، انہوں بابا اپنے پتر دا دکھڑا شعر تو سنا لگا، بابا عربی دے شعر پہ پڑھ دائے، آؤ ذرا سینے دے دل دے کنا دے نال میری گل سنے آج۔ بابا رو کے کہنے لگا کملی والی آؤ جب میں جوان ہویا میری شادی ہو گئی، ہر باپ دی طرح میں بھی دعاواں کردا رہا، یا اللہ میں نے ایک پتر دے دے میرے بڑے پہ دا سارا یتام کر دے، یا اللہ میں نے صاحب اولاد کر دے، عرض کی تھی یا اللہ کیا بیٹا یتام فرما دے، میاں صاحب فرما دے نے ایک پتراؤں دی اس ایک پتراؤں دی ڈاڈی ہندی آنکھن لوگ سیانے اے میواں نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے، عرض کی تھی کملی والے مکابے دے پردے پھڑ گیا دی رات ویلے روتا رہا، عرض کرتا رہا کعبے والے کے پتر دے دے، میں راتاں اٹھ کے سجدے چ دعاواں کرتا رہا ہوں، یا اللہ مینوں ایک پتر دے دے، عرض کی تھی سونے اللہ نے مینوں پتر دے دیتا، یہ دنیا تے آیا مینوں پہلی بار گود چلے آؤ، سونے آئے دنیا تے آیا میری جان بن گیا۔ کملی والے ساری ساری رات میں دے سرانے بہ کے گزار دیندا رہا، اے روندا سی میں روندا سا، اے ہسدا سی میں ہسدا سا، سونیا کدے بیمار ہو جاندا سی، اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا، اپنے منہ چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہا۔ کملی والی عرب دیاں پہاڑیاں کولوں پوچھ لیں اے پہاڑیاں گواہ نے، سارا سارا دن مینوں کدیاں تے چوکے نہ پہاڑاں دیاں سیراں کراندا رہا، عرض کیتی کملی والے اینوں اپنے بیڑے چ کھیڑدا ویکھ کے میں زندگی دیاں بہاراں ویکھدا رہا، عرض کیتی کملی والے اے جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں، او بھی ویلا آ گیا دی کمر سیدھی ہو گئی، میری کمر جھک گئی، اے دے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے، اے دے تے جوانی دی بہار آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی، اجو ویلا آ گیا میرا کمائیاں کھا کے پلن والا، اج میرے نبی دی بارگاہ کے میری شکایتاں کردا ہے۔ پاپا روئی جا رہا ہوں، بابے دا دکھڑا سن کے صحابہ بھی رو رہے، میرے آقا بھی رو رہے، نوجوانوں میرے آقا نو پوچھ دے کملی والے میرے پتر نے میری کی شکایت کی تھی ہے؟ میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہتا میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ ہو منگیا کرے، میں اپنی کمائی چو اپنے باپ نو حصہ نہیں دینا، میرے بچے بھی ہو گئے میری جوانی بھی آ گئی، میں پیسے نہیں دے سکتا، میرے اپنے بھی اخراجات نے، بابے دیاں چیخاں نکل گئی عرض کی تھی کملی والے کہ میریاں کمائیاں کھا کے پلن والا اتنیاں کمائیاں جب میرے حصے مک گئے نے، عرض کی تھی سونیا میں دے پیسے کی کرنے نے، سنیا میرے آقا نے فرمایا ہے جدو بہنا تے بیٹیاں دربار
دیتے آ جان انہاں نو خالی نہ بھیجیا جائے تینا تے بیٹیاں نو کچھ نہ کچھ دے کے بھیجیا کرو عرض کی جی سونیا وڈیرا ہو گیا ایدیاں بہنا میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے ایدیاں پھپھیاں میریاں بہنا بھی ملنے ہوندیاں نے کملی والی کمر جھک گئی ہے سونیا بڑے پایا گیا ان کمان جوگا بھی نہیں رہا ایدی کمائی جو تھوڑے پیسے لے گئے ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا ایدیاں پھپھیاں نو ایدیاں بہناں نو بیٹیاں نو دے دینا کملی والی میں دی کمائی کی کرنی ہے بابا ہاتھ جوڑ کے کہنے لگے سونے جو دل کردہ جے فیصلہ کر دیا جے آج تو بہت میں بھی کمائی نہیں لواں گیا اے میریاں کمائیاں کھا کے پلنا والا آج میریاں شکایتاں میرے نبی دی بار گیا جے کردہ ہے میرے آقا اٹھ کے کھڑے ہو کے اس نوجوان دے قریب آئے او نبی جڑا پتھر مرنا والیا نبی دعاواں دیندا ہے آج میرے نبی نے نغصہ سے جلا لے آیا میرے آقا نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سنو باپ دیا شکایتہ کرنا والے آؤ فرمایا محمدی عدالت فیصلہ آؤ فرمایا انت بمالک لیبی کا فرمایا جی میں تو پاپے دیں تیرا مال بھی پاپے دا میرے نبی دا فیصلہ فرمایا انت و مالک لی ابیک فرمایا تمہیں بابے دیں تیری کمائی تے تیرا مال بھی بابے دیں تو کون ہمیں کمائی لے آکے تے بابے نو آکھے بابا جی 1000 روپے توڑا حصہ نہیں ساری کمائی لے آکے ابو دی تلی تے رکھو جھلیا ہونا تیری کمائی کھا جانی ہے جنہ آپ اپنی کمائی کھوا کے تینو جوان کی تیری کمائی تینو ہی دے بن گئی پر انہاں دا حوصلہ تے بتا انہاں دے جذبے تے بتا اپنی کمائی ابو دی تلی تے رکھے آکھ ابو جی میرا حصہ میں نو دے دے تو نہ ابو دے حصے نکال ابو کلو اپنا حصہ مگیا کر بیخ تیرے باپ دا دل کتنا بڑا ہو جاتا سارے نوجوان اور بزرگ تشریف فرماؤ کو نوجوان شام نو کم تو آگے اپنی امی یا اپنے ابو دے قدم دباوے تو کیا وہ بچہ کہہ سکتے کہ امی جی میں تو ہاڑے تے احسان کر رہے ہیں ابو جی میں تو ہاڑے قدم دبائے نے تو میں تو ہاڑے تے احسان کیتا ہے اولاد اپنے ماں باپ دی کتنی ہی خدمت کر لوے کیا وہ ادعویٰ کر سکتی ہے کہ میں اپنے ماں باپ تے احسان کیتا ہے ہرگز نہیں تو پھر قرآن مجید چلا بار بار کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں اور اپنے باپ تے احسان کرو کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے قرآن مجید چا اللہ نے ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اللہ فرماتا ہے کہ جڑے بچپن تو لے کے تیری جوانی تھی تیرے تے احسان تیرے ماں باپ نے کیتے نے نا وَبِالْوَالِدَيْنِ احسانہ اللہ فرماتا اپنے ماں باپ نو انہا احسانہ دا بدلہ دے اور یاد رکھی اولاد اپنے ماں باپ دی کتنی ہی خدمت کر لوے اولاد اپنے ماں باپ دے کوئی احسان نہیں کیونکہ اولاد ہے اپنے ماں باپ دے احسان دا بدلہ بھی ادا کر دیئے الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے کوئی کسی تے احسان کرے بندہ نسلی ہوئے تے اپنی نسل نو دس کے جاندہ کہ فلاں بندے میرے تے احسان کیتا سی ادھنا اچھا سلوک کرے آجے انسان دے اسے اللہ تے رسول تو بعد سب تو زیادہ احسان ادھی ماں تے ادھے باپ دے اللہ فرمانا ہونا اینا دے احسانہ دے بدلے دے دوسرا سوال یہ بھی کہ کیا اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ دے سکتی ہے تو آئیے میں دیتے ایک معروف بات عرض کرا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ کے دن طواف کعبہ کر رہے تھے آپ دے نال ایک نوجوان کعبے دا طواف کر رہا وہ دکھن دیا تھی کہ مائی وڈیری بیٹھی ہے اس نوجوان نے کسے دس کیا کہ آج جڑے تیرے نال بابا جی کعبے دا طواف کر رہے ہیں انہاں دا نام ہے عبداللہ بن عباس یہ نبی پاک دے چچا دے بیٹے نے یہ بڑے فقیر صحابی نے
انہاں نو خبر الامہ کیا جاندا اس امت دے سب تو بڑے عالم اس نوجوان نو خیال آیا کہ اے نبی کریم دے صحابی نے تے میں نہ کوئی مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کردا میں طواف کعبہ کر کے آواں عرض کی لے جپال میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے میں چل کے آیا جنہاں گرم پتھراں دے اوتے ایک گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جاوے عرض کی حضور میں 6 میل سفر کر کے ماں نو کندھیاں تے اٹھا کے ہی میں طواف کروا رہا تو مسئلہ پوچھنا کہ کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا آپ نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں عرض کر رہا کہ میں ماں دے سارے حق ادا نہیں کر چھڑے آج ماں دی خدمت دا حق ادا نہیں ہو گیا آج میں ماں دے احسانہ دے بدلے دے نہیں دیتے آپ نے فرمایا بیٹا سن میرا فتوہ آپ نے فرمایا جڑا تینوں جنم دے من لگیا تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاوت ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو جڑا ماں تے باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا اس ماں تے باپ دے سارے احسانہ دے بدلے کون ادا کر سکدے اس واسطے اولاد کتنی بھی خدمت کر لبے او دا ماں باپ تے کوئی احسان نہیں کیونکہ اجے تے انہیں اپنے ماں پیاں دے احسان دے بدلے بھی ادا نہیں کیتے اس واسطے اللہ قرآن چ فرماندا وا بالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کری جا انہاں تے احسان کری جا پر احسان نہ جتلاویں تیرا کوئی احسان نہیں کیونکہ انہاں دے احسان دے بدلے جو پورے نہیں ہوئے آئیے میں قرآن شریف جو میں عرض کراں کہ قرآن پاک چ اللہ کتھے کتھے ماں باپ دا کیویں کیویں تذکرہ پیا فرما دے پڑھیے قرآن بھائی کپور کور والے ہو میرے بڑے محبتہ والے ساتھی بیٹھے نے ایک کئی حافظ امیر علی صاحب یہ جمعہ پڑھنے میرے کول جاندے نے کئی سال تو ہر جمعہ پڑھنے واسطے تشریف لے کے جاندے نے انہاں دے نال ہونے نوجوان سدھو برادران بھی جاندے نے ماشاءاللہ بابا جی بھی ماشاءاللہ جمعہ پڑھنے واسطے تشریف لے کے جاندے نے تو یہ سارے میرے ذوق تو واقف نے تسی بھی یقیناً انٹرنیٹ دے ذریعے روزانہ سن لو تسی میرے ذوق تو واقف ہو تسی سبحان اللہ کہنی ہے تو پھر تقریر شروع ہونی ہے بھائی جنی آج تک سبحان اللہ جوڑ کے رکھی نا ساری مینوں دے دیو میں نال لے جاؤں بھئی یہ تو بہت تھوڑی ہے میرا گزارا نہیں ہونا ہاتھ اپنا بھی چکو تے نال دے دا بھی چکے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے ہو روچا بولو سبحان اللہ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بلی آسرا کراؤ تو دا ہاتھ چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ قاری صاحب آمین آکھو یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے اگلا رمضان شریف اپنی امین المدینہ گزار کے آوے ان جڑا اس تو اچھا بولے ایسے سال پورا ٹبر حج کر کے آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا آوے یا اللہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل تے سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کا میں تھی رکھیا جی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ لنگر ہو رہے ہے کہ نہیں ہے جی لو جی لنگر ہے جی او ہون تو بولو سبحان اللہ تھوڑا لنگر گرم بھی کھا کیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو کا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجیا تو پلے کملی والے دے لنگر تے سننی ماندہ پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ قرآن مجید یہ 4 آیتہ پڑھیا ان
چاروں آیات اللہ فرماتا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کر۔ اللہ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، فرمایا سا بنی اسرائیل بھی حکم دیتا تے وعدہ لیا نہ کرو کہ اے بنی اسرائیل اے اولاد یعقوب لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے، وبالوالدین احسانا، تے اپنے ماں تے باپ تے احسان کرو۔ میں تو ہنو پہلے ایک گل بنی اسرائیل دی نہ سناما۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے، عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، تے میرا بھی کوئی جنتی گوانڈی تے میرا ساتھی ہوئے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی دیکھنا ہوئے میرا عثمان غنی دیکھ لوے۔ او یار جدہ گوانڈی چودھری ہوئے، جدہ گوانڈی ایم پی ہوئے، جدہ گوانڈی ہوئے ایم این اے، انہوں بڑا مان تے ناز ہوندہ ہے۔ میرا گوانڈی ایم این اے ایم پی اے تے وزیر ہے، میں نو ڈیل کوئی نہیں، میرا گوانڈی ہے تے جدہ گوانڈی کملی والا ہوئے۔ او بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تے بولی پہ لگے، پوچھا کوٹھی کنے دی؟ آکھا 1 لکھ دینار دی، تے نال ایک ککھاں دی کلی پہ بکے تے پوچھا او جڑی ککھاں دی کلی قریب بک دی او دا کنا مولے؟ آکھا 2 لکھ دینار۔ آکھا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی؟ آکھا کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ سبحان اللہ، گوانڈ بڑا نیک ہے۔ وہ اپنے گوانڈ دی وجہ تو اس واسطے مہنگی پہ بک دیئے کہ گوانڈ چنگا ہے۔ وہ یار ہمسایا چنگا ہوئے، گوانڈی چنگا ہوئے تو لوگ کہنے سوکھی گزر گئی جی، گوانڈی بڑے چنگے سن، گوانڈ مندہ ہوئے۔ ابو اللہ میرے نبی دا گوانڈی سی نا، چاچا بھی سی تے گوانڈی بھی سی۔ چاچی بڑی ظالمہ سی، کوڑا کرکٹ کٹھا کر کے میرے نبی دے گھر سٹ دی، ایڈا بوڑا گوانڈ سی۔ گوانڈ بوڑا ہوئے تے انسان دی زندگی عذاب بن جاندی ہے، گوانڈ چنگا ہوئے زندگی سوکھی گزر جاندی تے جیدہ گوانڈ کملی والا ہوئے۔ میرے آقا نے فرمایا عثمان محمد دا جنتی ساتھی ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی بے ادبی تے گستاخی کرنے والے انہوں آپ فرمان رسول نظر نہیں آؤں دے۔ میرے آقا نے فرمایا عثمان میرا جنتی ساتھی ہے۔ کون ہے والی نے فرمایا میرا عثمان او بے جدے کل جنت دے فرشتے بھی حیا کر دے۔ الحیاء شعبۃ من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ تے عثمان اوہ جدے کل اللہ بھی حیا کرے، کیویں؟ کون ہے والی نے فرمایا سارے حساب دے کے جنت چ جان گے، عثمان بغیر حساب جنت چ جاوے گا۔ عرض کیتی یا رسول اللہ عثمان دا حساب کیوں نہیں ہونا؟ فرمایا حیا بڑی والا ہے، شرم والا ہے نا۔ تے میں عرض کیتی یا اللہ بڑی حیا تے شرم والا ہے، انی مخلوق دے سامنے کھلو کے دے کل حساب نہیں دیتا جانا، ایدہ حساب کتاب معاف کر دے۔ میرے نبی نے فرمایا سبحان تے میں دعا کیتی ہے کیونکہ شرم بڑی ہوندی، حیا بڑی والا ہے تے اللہ نے سارے کلو حساب لے کے جنت بھیجنا ہے، میرا عثمان بغیر حساب ہی جنت چ جاوے گا۔ اچھا جدے کلو رب بھی حیا کرے، اور جیڑا آوے تے نبی پاک اپنی پنڈلی تے کپڑا دے کے فرماون میں دے کلو حیا کی سواز دے کرنا، ادے کلو فرشتے حیا کر دے دے۔ اچھا رب او دے کلو حیا کرے، فرشتے او دے کلو حیا کرن، نبی کریم او دے کلو حیا کرن، او کڈا بے حیا ہے او جیڑا عثمان دا حیا ہی نہ کرے۔ پھر وہ بے حیا ہے نا جڑا عثمان دا حیا نہ کرے، جدے کلو سارے حیا کر دے رہے ہیں۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا لاڈلا، ایسیاں حیاواں والا جنہیں ساری زندگی اپنا جسم بھی قدر بے پردہ نہیں بکھیا، غسل بھی کر دینے تے اکھیاں بند کر کے کر دینے۔ کسی نے پوچھا شریعت چ منع نہیں، اپنا جسم دیکھنا حلال ہے، حرام بھی نہیں، تے اپنا جسم دیکھنے چ قباحت کیے۔ فرمایا ان اکھیاں نال مکملی والا ویکھیا ہن حیا ہوندی ہے میں اپنا جسم ہی کیویں ویکھاں کدھر اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے۔ کوئی ایسی حیا والا عثمان غنی تو بے حیا ہے نا جڑا اس عثمان دا بھی حیا نہ کرے۔ میرے نبی نے فرمایا انما یعرف الفضل لاہل الفضل اہل الفضل، حضور نے فرمایا عزت والے دی عزت کردا ہے، عزت والے دی
عزت کردا ہے تو جے کسی نو ویکھو نبی پاک دے کسی صحابی دی بے ادبی تے گستاخی کردا ہے سمجھو بندہ بے حیا ہے بے حیا انسان ہے کونین دے والی نے فرمایا حیا تے ایمان دو ایسیاں چیزاں نے جدوں ویکھو گے کٹھیاں ویکھو گے فرمایا حیا ہوے تے ایمان ہوندا ہے ایمان ہوے حیا ہوندی ہے حیا چلی جائے ایمان چلا جاندا ہے ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے پتہ لگیا جڑا عثمان ورگے با حیا دی حیا نہ کرے او دے پلیوں حیا بھی گئی تے ایمان بھی گیا کیونکہ جتے حیا ہی نہ ہوئے اتھے ایمان بھی نہیں ہوندا تو گرامی قدر حضرات ایک دن حضرت موسیٰ نے بھی عرض کی تھی عالم میرا جنتی ساتھی کون ہوئے گا اللہ نے فرما کہ او فلان پنڈ دی فلان بازار دی فلان دکان تے ایک قصائی ہے وہ قصائی جڑا گوشت کر دینا وہ تو جنت ساتھی ہوئے گا نبی نو خیال آیا میں نبی ہاں اللہ نہ کلام کرنا وکلم اللہ موسیٰ تکلیمہ میری شان ہے وکان عند اللہ وجیہا میری شان ہے او کیڑا جڑا قصائی ہو کے تے میرا جنت ساتھی آپ نے خیال آیا مل کے نہ ہوا ویکھا عمل کیڑے کردہ کہ جنت رب نے نبی دا ساتھ عطا کیتا ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام گئے کپور والی والے قرب و جبار تو آن والے سارا دن چھپ کے بیخ دے بیکھاں کیڑا عمل کردہ او کی کردہ ہے کہ جڑا گوشت لینا واسطے دکان تے آندے نا او نرم نرم گوشت بغیر ہڈی والا گوشت رکھ لیندے تے ہڈیاں والا بیچ دے آپ نو خیال آیا ای کوئی گل چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے گول بوٹی بغیر ہڈی والی جمع کر لیندے اللہ دے نبی موسیٰ کلیم سارا دن خدا اے عمل ویکھ دے رہے شام تک آپ نو دی کوئی ایسی حرکت کوئی عمل نظری نہ آیا کہ جنت نبی دا ساتھی بن جائے وہ دکان بند کرن لگا تے آپ نو خیال آیا میں ہو بنا تے دے گھر جاواں اے دے نال جاواں دیکھائیں گھر چ کیڑا عمل کردا رات مصلی تے گزاردا ہے آپ نے دے قریب آ کے آکھیا بیلیا میں پردیسی ہاں تے میں رات گزارنا چاہنا انہیں ویکھیا جدو نبی تے نبی او ہوندا جڑا بے عیب ہوئے جدے چ عیب ہوئے او نبی نہیں ہوندا عیب والا نبی نہیں ہوندا تے نبی چ عیب نہیں ہوندا تے جدی اکھی کانی ہوئے او نبی تے نہیں نہ ہو سکتا پھر کیونکہ نبی چ عیب نہیں ہوندا نہ کردار تے نہ جسم گرامی قدر حضرات نے جدو اللہ دے نبی دا حسن تے جمال ویکھیا نا انہیں عرض کی تھی جیڑا سونا میرا مہمان بن جائے تے منوں کی چاہیے عرض کی تھی حضور آؤ تسی میرے مہمان بن جو گھر لے کے گیا حضرت موسیٰ کلیم نے جا کے آپ نے ڈرائنگ روم وچ بیٹھا کے بٹھا کے نا تے حضرت موسیٰ فرماندے نے میں مشاہدہ کر رہا کہ او اپنے گھر گیا تے نہ انہیں بیوی نال نہ بچیاں نال کسے نے ملیا دیوار دے اوتے ایک تھیلی پہ لٹک دی انہوں تھیلی نو اتاریا انہوں جدو کھولیا تو دے وچ پرندے دی راہ ایک بڑے کی مائی ہے انہیں اس مائی نو بستر تے بچھایا او گوشت جڑا سارا دن جمع کر دے بغیر ہڈی والا انہیں چلہ جلا کے تے اس پانی دے اندر گوشت نو ابالنا شروع کر دیتا تے نالی آٹا گندنا شروع کر دیتا ایک پاسے سالن پہ پکاندہ گوشت والا تے ایک پاسے آٹا پہ گندہ ہے جدو سالن پا گیا تے انہیں روٹی تیار کی تھی اللہ دے نبی کریم فرماتے نے روٹی پکا کے انہیں سالن پیالے میں لے کے وہ روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اسے سالن چ بھگوئے نرم روٹی کی تھی جدو روٹی نرم ہوگی سالن دے اندر شوربے دے اندر وہ پیالہ لے کے اسے مائی دے قریب آیا اس روٹی انہوں نے اپنے منہ ڈال کے انہوں مزید نرم کیتا نرم کر کے پھر اپنے منہ نکال کے اس مائی دے منہ ڈال دے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں سارا عمل دیکھتا رہا اچانک مائی دے لب ہلے تے مائی دے لب چو آباد پتر پانی پلا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے او نوجوانوں کو سائی پانی لین چلا گیا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں مائی دے قریب آ کے بیٹھ گیا مائی دے لب پہ ہل دینے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کن لا کے سنیا مائی اردہ پی کر دیا اللہ میں اپنے پتر دے بڑا راضی آؤں مائی کہن لگی اللہ میرے پتر نے میری بڑی خدمتاں کی دیا انہیں میں اپنے پتر نو دعا دینی میرے پتر نو جنت حضرت موسیٰ دا ساتھی بناؤ دیوی اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا کہ تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا میں تو آڈے پتر دے عملی بیکھنے آیا تو آڈی دعا قبول ہو گئی ہے تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے حضرت موسیٰ کلیم دا چہرہ ویکھیا کہ مائی نے حضرت موسیٰ دا کلمہ پڑھیا
اس مائی دی روح پرواز کر گئی نوجوان ادھر مائی فوت ہو گئی ادھر نوجوان پانی لے کے آ گیا انہیں دیکھا میری ماں فوت ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے بڑی دیر روندا رہا اٹھ کے کہنے لگا یا انہ والیا تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں فرمایا ہاں میں رب دا نبی موسیٰ کلیم کنوں کی میں پتہ چلیا کہ میرا نائی موسیٰ ہے انہیں عرض کی تھی سونے بچپن تو بیختا رہا میری ماں ہر لمحہ دعا کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک موسیٰ کلیم دی زیارت نہ کر لواں آج مائی تیرا چہرہ بے کے فوت ہو گئی سینے لا کے فرمایا بچیا میرا ہی نام موسیٰ کلیم ہے فرمایا نوجوانا اللہ نے میں نے فرمایا تو میرا جنت ساتھی بنے گا میں نے خیال آیا کیڑا عمل ہے کدی وجہ تو میرا جنت ساتھی بنے گا فرمایا سارا دن بیخدا رہا کوئی عمل نظری نہیں آیا پر جدو تیرے گھر آیا تیری ماں دی خدمتاں ویکھیاں نالے تیری ماں دی دعا سنیے پھر پتہ لگیا اما دی ایسا کوئی نہیں اے ماں دیا دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لئی جاندیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت جنہوں امی نال پیارے ہو بولے سبحان اللہ پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دا جنتی ساتھی ہوئے نبی دا مقام ملتا ہے ماں دی خدمت دے نال ماں دی دعا دے نال یاد رکھو کپور والی والے نوجوانوں ماں ہوئے ولیہ تینوں خدمت کر کے جڑا ثواب ملنا نا گناہگار ماں دی خدمت کر کے بھی وہی ثواب ملنا جیڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ہے اوہی ثواب گناہگار ماں پیان دی خدمت دا بھی ہے کیوں انہاں دا معاملہ رب نہ لے تیری جنت دوزخ ہوئی نہیں خدمت کر لے تے جنت نہ کرے تے دوزخ بے ادبی ہو جائے تے دوزخ او تیرے واسطے جنت بھی نہیں او تیرے واسطے دوزخ بھی نہیں میں دا ترجمہ جے کریا کرنا وا عظمتاں کی سناواں دیا بھئی عظمتاں کی سناواں ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا اتار دیندیاں نے دعا عقیدہ میرے عقیدے نہ رلدا ہاتھ کھڑا کر کے کنوں ماں دیاں دعاواں نے میرے مل کے پڑھے تار دیندیاں نے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں میں زندگی چ بڑے بڑے بلیاں نو ملے آؤ میں زندگی چ بڑے بڑے افسراں نو ویکھے آؤ میں زندگی چ بڑے بڑے عہدے تے مرتبہ والیاں نو ویکھے آؤ جدوں میں کلیاں پکڑ کے پوچھے مقام کتھوں لینی ہر ایک دیاں کجے اتھرو آئے نے مینوں تے زندگی چ سارے آکھیا سی صاحب اے میری ماں دیاں دعاواں نے بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں
نوجوانوں 6 سال دی عمر میرے آقا دی جدو میرے آقا دی امی جان ٹر گئیاں ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری ایک دن ابو جہل نے نبی کریم نے پتھر مارے آئے سرکار دا خون نکلے آئے قبلی والے روندے روندے کعبے چ آ گئے سارا دن میرے آقا کعبے والے بے کے روندے رہے چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوجوانوں نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ فرماتے رونی کیوں ہے نوکرانی تھیاں چیخاں نکل گئیاں کہن لگی آج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھدہ نبی کریم نے چاچے دے بادو چھوڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہوتا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں اج کدے ماں زندہ ہوتی انج نکران جب ہے کہ کلیاں نہ روندا پر کی کراں جب باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں نوجوانوں سباہوں سے میں پیا پڑھنا ہوا کہ رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں یاد جد آیا وفاواں ماں دیاں عظمتہ کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے نعرہ تکبیر سبھی بولیں گے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار چورا شریف زندہ باد کپور والی والے کی گزر جائے ماں دی شان تے ختم نہیں نہ ہو سکتی پر میں چونکہ جڑی حدیث پاک کے دمینو آکھیا سناؤ میں ادھے ضمن تے ایک گل عرض کرنا چاہنا جنت ماں دے قدمہ تھلے الجنت تحت اقدام بالامہات جنت ماما دے سارے بولو جنت ماما دے قدمہ تھلے اے تو آٹے پینڈ جدے کل کوئی ایک قلعہ زمین ہوئے وہ کڈا امیر ہوندہ ہے لوگ کہندے نے دے کل ایک قلعہ زمین ہے افلام دے کل ایک مربع زمین ہے لاہور جدے کل بحریہ ٹاؤن دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے نا وہ بندہ کروڑا پتی ہوندہ ہے لوگ کہندے نے بڑا امیر ہے یہ دے کل 10 مرلے دا بحریہ ٹاؤن جو پلاٹ ہے وہ جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے اونی مانتے او مائی کنی امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے سبحان اللہ کنی امیر ہے او مائی بھائی قدمہ تھلے ساری جنت پینڈ ویچے جدے کل مربع زمین ہوئے تے لاہور جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے نا او بڑا امیر ہوندہ ہے تے مائی تے آپ بڑی امیر ہے پر کدے غور کیتا جے نوجوانوں او مائی جدے قدمہ تھلے جنت تے او روٹیاں تے بابے دیاں پکان دیئے کپڑے بابے دے دھوے ساری زندگی ساڑی ماں ساڑے ابو دی جتی بھی پالش کرے کپڑے بھی دھوے کپڑے پریس بھی کرے خدمت بھی کرے پڑھے لکھے بیٹھے ہو میں نے سچی دسیو جدے قدمہ تھلے جنت ہے او مائی جڑے بابے دا عدب تے احترام تے خدمت کر دیو بابے دی کنی کو شان ہوئے جدیاں ماں بھی خدمتہ کرے پھر باپ دی کنی کو شان ہے او باپ دی کتنی کو عظمت ہے ماں
دی شان بڑی وراء الورا، شک کوئی نہیں، پر قرآن پورا پڑھ کے دیکھ لو، الف لام میم دی الف تو لے کے والناس دی سین دے گہرے تک اللہ نے پورے قرآن چ ماں دی شاناں بڑیاں بیان کیتیاں، پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی۔ پر جدو آئی نا ابو دی واری، جدو آئی نا بابے دی واری، تے اللہ نے قرآن مجید وچ فرمایا ووالدیum وما ولد، اللہ فرماندا مینوں قسم ہے باپ دی، یا اللہ تو تے لم یلد ولم یولد، تیرا تے باپ ہی کوئی نہیں تے تو کدے باپ دی قسم چکنا ہے؟ اللہ فرماندا سارا جگ میری قسم چک دے، نہ تیری باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کریں، ادا رب بھی حیا کردا ہے، ادا حیا کریے ادا رب حیا کر دے، جڑے باپ دی رب قرآن چ قسم چکے۔ آج دا نوجوان کوٹھی پا لے بنا لے، کوئی گڈی لے لے تے پیچھے وہ لکھ کی دے دے یہ سب میری ماں کی دعا ہے۔ ماں نے دعا کی تھی سی یا اللہ میرے پتر نو کوٹھی دے، میرے پتر نو کار دے، تے ابو نے بدعا کی تھی سی؟ بھئی ابو نے بھی تو دعا کی تھی سی نا، اس کوٹھی تو اس کار تے ابو دا نا کیوں نے لکھیا، امی دا کیوں لکھیا؟ صرف یہ سب میری ماں کی دعا نہیں، اتھے لکھی یہ سب میرے والدین کی دعا ہے، یہ ماں باپ کی دعا ہے۔ ماں دے اتے شاعری بھی کیتی گئی، ماں دے اتے نظمہ بھی لکھیاں گئیاں، ماں دی شان تے نعت خانہ نے بھی کلام پڑھے، نعت خانہ نے کلام پڑھے، تب ادیبہ نے ادب لکھیا، مصنفین نے کتابہ لکھ دیتے ہیں، پر باپ تے مظلوم رہا، باپ دی شان سے کسے کچھ نہ لکھیا۔ کیوں؟ وجہ ہے کہ باپ برداشت کر جاندہ، باپ کہندہ چلو ماں دی خدمت کر دینے میری خیر ہے، کیونکہ مرد ذرا حوصلے والا ہوندہ ہے، حالانکہ ماں برداشت نہیں کر سکتی، پر باپ دا حوصلہ ہوندہ ہے۔ پر کون ہے دیوالی جی جدو واری آئی تھے میرے نبی نے تے رب دے قرآن نے باپ نو محروم نہیں رکھیا، جدو آئی نا بابے دی واری سناوا ہاتھ تو کھڑا کرے جڑا گھر وچ امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے، وہ نہیں بھی کہندے اللہ توفیق دے وے اونچا بولو سبحان اللہ، یا اللہ جڑا اونچا بولے اپنے والدین نو جی کہہ کے بلاوے کرے، یا اللہ جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، ہن جڑا اس تو اونچا بولے انہی دیر نیند ہی نہ آوے جب تک کملی والے تے درود و سلام نہ پڑھ لیا کرے۔ کملی والے نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ دیکھے، توجہ ہے؟ سبحان اللہ۔ اے نہیں فرمایا ابو جی دے جیب وچ پیسے ڈالے صبح صبح خرچہ، ابو جی تواڈا دن دا نہیں، ابو جی دا حال پوچھ ابو جی کی حال ہے نہیں، ابو جی نو سلام کرے نہیں، ابو جی دے قدم دباوے نہیں، کرنا کی ہے؟ حضور نے فرمایا صبح اٹھے ابو جی سامنے آ جانتے، ابو نو دیکھ کے خوش ہو جائے، مسکرا دے بس۔ حضور نے فرمایا اللہ کریم دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دے گا۔ اے پچھلے سال لکھاں حاجی حج کر کے آئے، اس سال لکھاں جا رہے تھے انشاءاللہ حج کر کے آواں گے، اللہ سارے دے نصیب اچ کرے۔ سیال کوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو، حج دے بعد تے پوچھو حاجی صاحب حج کر کے آئیو، لکھاں روپے لگا کے اتھے گرمیاں چ پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو، جڑا سعودی عرب والے تو انہوں سرٹیفکیٹ دیتا نا کہ اے سند حاجی صاحب جاؤ تہاڈا حج قبول ہو گئے، اس سند تے وکھاؤ۔ حاجی صاحب کہنے کہ کوئی سند نہیں ملی، کوئی سرٹیفکیٹ نہیں ملیا، مینوں تے انہوں کوئی کاغذ نہیں دیتا۔ کیوں؟ یہ تے کسی نو پتہ ہی نہیں کہ حج قبول ہے کہ نہیں، یہ تے رب نو پتہ ہے کر آیا قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں۔ پتہ چلے کعبے گیا گارنٹی کوئی نہیں تو حج کر کے آویں قبول کہ نہیں، پر مدینے دے تاجدار نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا کعبے گیا حج حضرے قبول نہ ہوئے، سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کہ بس مسکرا دیا کر رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز ہے یا رسول اللہ دے جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا نے فرمانو 2 حجاں دا ثواب۔ ادھر آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب۔ او باہروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے، میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ بھائی او بولے جڑا ابو نال پیار کردا ہے، اور اونچا بولو سبحان اللہ۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن
جڑا تیرے بیڑے دا باغ ہے نا اے دا مالی تیرا ابو ہے تے مالی ٹر جاونا تے باغ اجڑ جا دے اے عید گزری نا تو سویکھیا ہوئے گا کپور پر والیوں کے سارا تو اڈا پنڈ نوے کپڑے پاکی عید والے دن خوشی عید منادا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا عید دی نماز پڑھ کے گھر تھے نہیں گئے ہو من کے سارا عید پڑھ کے قبرستان گئے سا لوگ عیدیاں خوشیاں پہ منا دیتے ہو قبران تے بیٹھ کے کوئی ماں دی قبر تے پیار ہوندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی انہوں نے عید دی خوشی بھی خوشی نہیں دے رہی انہوں نے ماں یاد آ رہی انہوں نے ابو یاد آ رہی سارا زمانہ عید منا دے تے ماں پیان دیا قبران تے بیٹھ کے روندے جنہ تے ٹر جاندے کون ہے دیوالی دا فیصلہ انت و مالک لیبیک گرامی قدر حضرات مرتبے جنہ بھی پائے نے وہ ماں دے باپ دی دعا نہ لی پائے نے قاری صاحب کی بلا کہہ رہے سن آخر تے حضور سید زہرہ پاک دا وصال پاک تے وسیعتہ سنا دیا جی او بھی باپ دی شانی ہے وہ کیوں ہے نبی کریم نے جب دنیا تو پردہ کیتا نا اے تے باپ دی عظمت سن کے تو انہوں ادو پتہ لگنا نا اے کسے اوس کل بے کے پوچھا جے جدہ ٹر گیا وہ پھر تو انہوں دسے گا باپ ٹر جیتے کی ہوندہ میرے ایک نوجوان بیلی او دے والد صاحب فوت ہو گئے تو میں فاتحہ پڑھن گیا تعزیت کرن گیا میں نے رو کے کہنے لگیا سی صاحب اللہ دی قسم آج انج لگتا جو آسمان تو علاوہ میرے سر تے سائے کوئی نہیں رہے باپ ٹر جیتے سائے مک جاتے سر ننگا ہو جاندہ رسول کریم علیہ السلام نے جدو دنیا تو پردہ کیتا تے صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی اونٹنی جدے تے نبی پاک سفر کر دے سن او دا نام سی غدا باغ او اونٹنی تین دن نبی پاک دی قبر تے بیٹھ کے روندی رہی نہ کچھ کھاوے تے نہ پیوے نبی پاک نو یاد کر کے روے نہ خود کلو حوصلہ ہویا تے انہیں دیوارہ نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی کنویں چ چھلانگ مار دیتی صحابہ دی حالت ہوگی کہ حضرت بلال حبشی سارا دن مدینہ دی گلیاں چ پھر دے چھوٹے چھوٹے بچے نو سینے لا کے فرماندے نے بچوں کدھر میرا ماہی ویکھیا جائے حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال حبشی رو کے فرماندے نے جو کس نو حضور نظری آئے تو منوں ضرور وکھایا جائے حضرت ابو بکر صدیق دی حالت ہوگی سارا دن مدینہ دے باہر کھلو کے روندے نے شام ویلے گھر آ کے روندے نے گھر والے پوچھدے نے دن کتھے گزاریا تے فرماندے نے مدینہ دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے نوجوانوں اگر غلامات جانوراں دا حال ہویا منو سچی دسو نبی پاک دی بیٹی سیدہ زہرا پاک دا کی حال ہویا او باپ دا بھی چھوڑا تے کسے عام بندے کلو بھی نہیں سیا جاندا تے جدا باپ ہی رحمت للعالمین ہوئے نبی پاک تو بعد حضرت سیدہ فاطمہ الزہرا صرف 6 مہینے زندہ رہی دنیا تو وڈیری ہو کے نہیں گئیاں جدو گئیاں وہ 24-25 سال دی جڑا غم میں نو لگ گیا نا کدے دن نو لگ جائے تے دن بھی رات بن جاوے ادھی رات ویلے بیٹیاں نو لے کے نبی پاک دی قبر تے آ کے لیٹ جاندیاں تے کہندیاں بابا یہ تو ہاڈے بعد میری زندگی لمبی ہوگی تے میں کیویں جیواں گی نوجوانوں ویلا گزردا جا رہا آکے مدینے دیاں عورتاں کہندیاں سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو ساڈے کلیجے پھٹ جانے نے کدے تے آرام کریا کرو تے رو کے فرما دیا آرام کتھوں لے کے آواں جنہاں نو ویکھ کے آرام ملدا سی او ماہی ٹر گئے نے او محبوب ہی ٹر گئے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لے ٹر گئے نے دلدار دلاں دے پتنوں چکے اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدیا راؤں نوجوانوں 6 مہینے گزر کے رمضان شریف
दिहाड़ा आया मौला अली फरमाते ने मैं बाहरों घरे आया देखा जो सैयदा ज़हरा पाओ के अपने बेड़े की सफाई पियां आप कर दियां ने अज 6 महीने बाद बच्चों को गुसल पियां आप करा दियां ने बेड़े की सफाई आप कर दियां ने खाना पियां आप बना के बच्चों ने आप खिला रही ने मौला अली फरमान लगे ज़हरा अज मैं बड़ा राज़ी अज तुम्हारी तबीयत संभल गई है मौला अली दा दामन पकड़ के कमरे च ले गई फरमान लगिया मौला अली जरा पुत्रा नाने दे रोदे ते भेजिया जे 2 जरूरी गल्लां करनियां ने मौला अली ने फरमाया पुत्रो जल्दी जाओ जाके नाने दे रोदे ते मां ली दुआ करके आओ सलाम करीम मैं रोंदे बाहर चले गए सैयदा दी तबीयत नसादे हो गई मौला अली दी खोदी जो सरे अकदे से रखे आओ फरमान लगिया मौला अली अज अद्धी रात वेले मेरी अख लगे गई मेरे बाबा मेरे ख्वाब विच आए ने मैं बाबा नु जफा मार लिया अर्ज की बाबा इयां नाल इंज नहीं करीदा दिन भी रोनी रात भी रोनी या मेरे को आ जाओ या दादा नु नाल ले जाओ बाबा अम्मी भी टुर गई ने मेरा वीर भी कोई नहीं बाबा तुसी भी नजरी नहीं आते मेरे आका ने सीने नाल लाया फरमाया बेटी रोना ये दिल तेरा नहीं लगता दिल मेरा भी नहीं लगता बेटी तैयारी कर ले सारे नबियों को लैके तेरी रूह का इस्तकबाल करने आया अज जन्नत रोजा कठिया ही फतार करांगे फरमान लगिया मौला अली अज मेरी आखिरी रात है मैं अपने बाबा को टुर चली मौला अली रो के फरमान लगे ज़हरा इंज दियां गल्लां ना करो जे ते नबी दा भी छोड़ा नहीं भुले अपने जान दियां गल्लां ना कर निके निके बच्चे ने फरमान लगिया मौला अली बाबा बखैर दिल नहीं लगे जाओ फरमा दिया बेला थोड़ा रह गया है तेरिया 4 वसीयतां पूरियां कर दे आज नौजवानों कपूर परवा लो कुर्बो जवार दे आने वाले जेड़े वेले पहली वसीयत दा वेला आया नबी दी शहजादी ने हाथ जोड़ ले फरमान लगिया मौला अली जिंदगी कटिया गुजारी अली थोड़े बच्चों दी कदे खिदमत च कोताही होई होवे अपनी ज़हरा नु माफ करे आ जाए कदे आवाज दी होवे मैं सुनी ना होवे मैनू फिर भी माफी दे दे आ जाए फरमातिया ने बीवी समझ के माफी ना दे आ जाए बच्चों की मां समझ के माफी ना दे आ जाए मैनू मुहम्मद दी समझ के माफी दे आ जाए मौला अली चीख मार के रोवे फरमाया ज़हरा मैं तेरे ते बड़ा राज़ी हूं जवानों दूसरी वसीयत दा वेला आया अर्ज कर दिया ने मौला अली मैनू कदे किसी ने नहीं वेखिया मेरा जनाजा भी रात नू लेके जाया जे मेरा जनाजा कोई वेखे आखे ना मुहम्मद दी दा जनाजा पिया जांदा है मेरे पर्दे दा ख्याल रखे आज तीसरी वसीयत दा वेला आया कलेजा फट जांदा है ओ लोगों सैयदा ज़हरा पाक ने हाथ जोड़ ले फरमान लगिया मौला अली टुर चली जिन्हां दियां मावां बचपन च टुर जांदियां ने औलादां नुकरां च बह के रोंदियां ने ओ धियां दीवारां लगे रोंदियां ने मैं टुर चली मेरा हसन रोवे ना मेरा हुसैन रोवे ना मेरी ज़ैनब ते कुलसूम रोवे ना मेरी औलाद दा ख्याल रखे आ जाए कल तुसा मेरे कपड़ दफच लग जाना है पता नहीं कोई मेरे बच्चों को खाना खिलावे के ना खिलावे जाती बारी खाना खिला चली बेड़ा साफ कर चली करबला दी धूड़ ना दियां जुल्फां च पैनी है जाती बारी गुसल करा के जुल्फां भी सवार चली मौला अली फरमाउन लगे ज़हरा ओ तेरी नहीं मेरी भी औलाद है चौथी वसीयत दा वेला आयो कलेजा फट जांदा है नबी दी शहजादी ने हाथ जोड़ ले फरमान लगिया मौला अली मैनू भुल ना जाया जे अपनी ज़हरा नू याद रखे आ जे मेरी खबर ते आउंदे जांदे रहे आ जे
مولا علی نے رو کے فرمایا زہرا تو نبی دی شہزادی میں فقیر جیا بندہ ساؤ تیریاں رج کے خدمتہ نہیں کر سکے آؤ اپنے باپا نو میریاں شکایتاں نو لویں میرے آقا نو میرا سلام کہہ دیں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی آؤ حسنین روندے آگے کہنے لگی اماں یجے جائینا مولا علی نے سینے لا کے فرمائے کیوں روندے ہو کہنے لگے بابا نانے دے رو دیتے جا رہے ساں دو سونیاں شکلہ نظری آیاں انہاں یا کہ جلدی جاؤ ماں ویکھ لو ماں ٹر چلی جائے اساں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح نو لینے آئے ہو تواں پتراں نے ماں دے قدماں تے اونٹ رکھے سیدہ دی روح پرواد کر گئی پتر ماں کر دے رہ گئے آر پہ کھڑی فرما دینے اے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپیں چھپیں کر جاؤں دے ماما والے جد گودی لیٹن مل جائے کل خزانہ ماما پاؤج محمد بخشاؤ یہ سارا جگ ویرانا گرامی قدر حضرات زندہ باد زندہ باد سارے بولو سارے بولو سارے بولو قاری صاحب جو کہ میرے مزاج دے بندے نے کہندے نے بس وہ پڑھ دیو جو میں پڑھدا ہوں نا سردار جو بھی مگنا ہی ترے فاطمہ تو مانگ کیڑا کیڑا نبی دی آل دا منگتا بیٹھا بھائی ہاتھ چکے بھائی جڑا اپنی کمائی تے پالدا او بندہ نہیں جڑا حضور دی آل دے صدقے تے پالدا ہاتھ کھڑا کرے دو میں ہاتھ سارے مل کے میرے نال پڑھیے سردار جو بھی منگنا ترے فاطمہ تو منگے سردار جو بھی منگنا ترے فاطمہ تو منگے سردار جو بھی منگنا ترے فاطمہ تو منگے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اور دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر سنجھاوار فاطمہ اور زہرا جدوں کی آیاں کھڑے ہو گئے حضور
مصطفیٰ او جنت دی حکمران دے سالار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے تے تواڈے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کنیاں تیریاں شانہ نے کہ شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کرنا علامہ اقبال نے فرمایا سیدہ میرا جی کہتا ہے میں توڑی تربت انور دا طواف کرا پر کی کرو شریعت منع کر دیتا ہے یہ شریعت اجازت دے تو سونیا تیرے مرتبے اتنے